اللہ پاک فرماندے نے جے مینوں ٹائم نہ دیتا، جے میرے بوئے تے نہ آئے، جے میرے نال کال نہ ملائی، جے میرے نال پیار نہ پائے، میں تانوں ایہو جا مصروف کرانگا، ایہو جا مصروف کرانگا، سارے جہان دے کماں نوں تواڈے والے ٹور دیواں گا۔ ایک کام کرو گے دوجا کھڑا ہوئے گا، دوجا کرو گے تیجا کھڑا ہوئے گا، تیجا کرو گے چوتھا کھڑا ہوئے گا۔ ویلاں لبن گیاں کوئی نہیں، زندگی چو سکون مک جائے گا، تکلیفاں آ جان گیاں۔ اس کر کے میرے ویر اپنے رب نال اپنا سر سیدھا کر لیں، اپنے رب نال اپنا معاملہ سیدھا کر لیں، رات نو جاگیا کر۔ تے بابا جی کہندے نے او چھڈ منجی نیند نہ پیاری کر، اٹھ سجا تے سواری کر، اور وچ سجدے دے رو رو زاری کر، اور اوندا رو رو تحت ہلا دے تم، اور سائیں وحدت ناد بجا دے تم، اور دل قدسیاں دے تڑپا دے تم، اور جڑی اکھ جگڑاتا کت دی نہیں، اور جتھوں روکی گئی تو ہٹ دی نہیں، اور وچ سجدے دے اتھرو سٹ دی نہیں، اور تاتا سر بڑ اس وچ لا دے تم، اور سائیں وحدت ناد بجا دے تم۔ میرا رب دا بن جا، ج میرا پیغام لے جا، رب دے نال سر سیدھا کر، رب دے نال معاملہ سیدھا کر، رب دے نال جھگڑیا نہ کر، رب دے نال لڑیا نہ کر، اوندے گلے نہ کریا کر، اوندے سامنے شکایتاں اوندیاں شکایتاں نہ کریا کر، اوندے نال پیار کریا کر، محبتاں کریا کر۔ اللہ اکبر، اللہ ادھر ویکھنا گل دور نہ نکل جائے۔ اللہ دا قرآن کہندا ہے میرے بندے میرے سامنے روندے نے، تے جڑا بندہ اللہ دے سامنے روندا ہے اور سیرت النبی دا جلسہ سنن والے ہو، میرے نبی دی شان دا جلسہ سنن والے ہو، اس پیغمبر دا پیغام سن لو، اس نبی دا فرمان سن لو، جڑا سارے جہان تو سچا ہے، جڑا سارے جہان تو سچا ہے، جڑا سارے جہان تو اونچا ہے، جن دی ذات وی اعلی ہے، جن دی بات وی اعلی ہے، جن دا فرمان وی اعلی ہے، جن دا بیان وی اعلی ہے، جن دا کلام وی اعلی ہے، جن دا مقام وی اعلی ہے، جن دا سینہ وی اعلی ہے، جن دا پسینہ وی اعلی ہے، جن دا مدینہ وی اعلی ہے، جن دا کرانہ وی اعلی ہے، جن دا زمان